وسے کملیاں تے کیوں نذرانے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ سپیشل خدمت وچ حاضر ہویا پنج نت یوٹیوب چینل دے۔ شکر گزار ہاں جنہاں مینوں اہل سمجھیا۔ عقیدتاً وفا بارے توں کیا جانے، وفاواں دے خدا نوں مل۔ واہ۔ جے نہ ملسیں زمانے تے دغا ملسی، جفا ملسی۔ جیہدے صفدر توں پھردا وت، ایہہ میرا یار عقیدہ اے۔ غازی دے مریداں چوں دعا ملسی، وفا ملسی۔ واہ، واہ، واہ۔ شکریہ جی۔ واہ۔ شکریہ بھائی جان۔ جیہڑا میں چائی وتیا تلیاں تے، او سنگت شناس نہ رہیا۔ شاباش۔ بڑی مہربانی۔ پچھے دم بچ گیا اجڑے دا، کوئی لگدا خاص نہ رہیا۔ کیڈا صفدر میں کملے کیتا، جو اکھیں لائندیاں قیاس نہ رہیا۔ واہ، واہ۔ اسے منک توں کلیاں رو رو کے ہڈیاں تے ماس نہ رہیا۔ واہ، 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 واہ۔ میرے ورگا نوکر دنیا تے تینوں میری جان نہیں لبھنا۔ جیہڑا ہر ویلے نوکری دیندا ہا، تینوں او انسان نہیں لبھنا۔ شاباش۔ ودا یاد رکھیسیں تے سجن ڈھونڈیسیں، سک دا سلطان نہیں لبھنا۔ واہ۔ توں ہک دینہہ کوکاں مار کے روونا تے تینوں صفدر خان نہیں لبھنا۔ واہ، واہ۔ بہت مہربانی سائیں۔ شکریہ سائیں۔ سائیں، دل ویچ کے عید تے تحفے گھلے، ایہو دتا نے اجر وفا دا۔ میرا کل وی قاصد روندا ہٹیا، کوئی رہندا ٹائم سزا دا۔ شاباش۔ آہدا تیرے مہندی والے ہتھاں دی سونہہ چائنا۔ ہاں۔ میرا ہکو اے سجن سبھا دا۔ بھاویں جگ تے صفدر رنگ رنگ دا پیا وسدا ملو خدا دا۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی سائیں۔ اتنا محسن ستایا نہ کر، دیوانیاں نوں رلایا نہ کر۔ آ بھل کے صفدر جے متھے لگے، سوہنا مکھڑا لکایا نہ کر۔ شاباش۔ رب دی مرضی جیون جوگا میرے حال تے کھلیا ہے۔ اونج نہ سہی میں خوش ہاں، صفدر خواب دے وچ تاں ملیا ملیا ہے۔ واہ، واہ، واہ۔ ساجد صاحب، ہتھیں چاہت دی سم سام نہ رکھ۔ میرا ذہن اے ڈھیر مقام نہ رکھ۔ شاباش۔ توں خود نوں چن بدنام نہ رکھ۔ میرے نال توں اج دی شام نہ رکھ۔ میرے عارضی جئے ایام نہ رکھ۔ میرے سامنے بھر کے جام نہ رکھ۔ ڈھڈوں کافراں نال کلام نہ رکھ۔ جے سجن جناب دے رنج ہوندن، توں صفدر نال سلام نہ رکھ۔ واہ، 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 واہ بھائی۔ بڑی مہربانی سجوکا صاحب۔ واہ بھائی۔ سائیں، ایدے منہ رکھنی تے اودے گھٹ گھٹ ملنا، ہر پاسے چکر چلا نہیں۔ شاباش۔ بے رخیاں دا دریا بن کے ڈھا خلق دی من نوں لا نہیں۔ آہدا میری طرفوں صفدر چھوٹ ای پئی، ساڈے بالکل قول نبھا نہیں، پر جیندا دل آہدا ای اوہدا لڑ نپ لا، دوواں گھراں دے خون سکا نہیں۔ واہ، واہ، واہ۔ بھائی ساجد صاحب، تہاڈا عید دے حوالے دے نال۔ بڑی مہربانی۔ تہاڈا دیگاں چاڑھ کے ونڈن دا مقصد بیمار تاں ڈھاہ نہیں ونجنا۔ شاباش۔ اونج آکھیا میرے شہر نہ آویں، ایہہ صدمہ ساہ نہیں ونجنا۔ ہاں۔ میرے کفن نوں یار ہکیندے وتے، ہاں۔ مل آخر پاہ نہیں ونجنا۔ ساہ ہک دینہہ صفدر مکنا ہا، تہاڈے مگروں لاہ لاہ نہ ونجنا۔ شاباش۔ سائیں، عید دے حوالے نال دوہڑا، واہ واہ سنگتاں دا تھم سنگتی، میرے نال تاں چکر چلایا ای۔ اگے جند کمزور آئی کملیاں دی، ان تلیا بھار چوایا ای۔ مڑوں محشر تائیں مینوں بھلنا ای نہیں، دینہہ لاہندیوں چاڑھ وکھایا ای۔ شاباش۔ پورے سال ای صفدر عید دا دینہہ آ، او وی دشمناں نال نبھایا ای۔ واہ، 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 واہ۔ شکریہ سائیں۔ دوہڑا، جیڈی غربت رہی۔ احسان اللہ سجوکا صاحب۔ میرا اللہ پیا ویہدا اے، وس لگدیاں سجن رسائے نہیں۔ شاباش۔ دکھ راہسی قبر دے جاندیاں تائیں، انہاں کر کے قول نبھائے نہیں۔ میتھوں ایہہ نہ پچھو عید دے دینہہ، میں کس توں کپڑے پائے نہیں۔ وجہ کیہڑی اے؟ ہاں۔ مہندی گھلی ہوئی صفدر ویٹنی پے گئی، او شکل وکھاون آئے نہیں۔ واہ، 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 واہ۔ سائیں، دوہڑا جناب دی نذر۔ بھائی، لا غرض دی سنگت وچ کجھ نہیں کھٹیا۔ میرے منہ تے ہن سدیا نہیں۔ شاباش۔ ساجد بھائی، او سائیں کیہڑے مل گھتنے نیں، میرے اوڈھر لا چھڑیا نہیں۔ شاباش۔ مر ونجن توں بعد وصیت میری، تساں لگدے بھل ونجیا نہیں۔ ہاں۔ اوہنوں صفدر ناں توں نفرت نے، میرا قبر تے ناں لکھیا ہے نہیں۔ واہ، واہ، واہ۔ ڈھلے بخت اچ لگدے جدن چھڑیندن۔ ہاں۔ ارمان دلاں نوں کھا ویندن۔ شاباش۔ پچھے بے تکیائی دے نیزے تے بندے رول کے وقت نبھا نبھا ویندن۔ جیندا ساری زندگی بھار بنائی اے۔ ہاں۔ اوہے صفدر بھار ونجا ویندن۔ شاباش۔ جیہڑے سجن چمیندیاں ہتھ نہ رجدے، ہتھ دتیاں منہ پرتا پا ویندن۔ شاباش، واہ بھائی واہ۔ کوئی وقت دے شاہ نوں ونج آکھے، انج درداں نال نہ کووے۔ میں اگے تھکویاں صدمیاں دا، میرے سامنے ڈھول نہ رووے۔ شاباش۔ کرے کائی نہ گل توڑا ہسدا رہے۔ جیہڑا لحظہ کول کھلووے، اوہدے درد ڈھائیون صفدر نوں، شالا اس نوں کجھ کجھ نہ ہووے۔ واہ بھائی واہ، واہ جی واہ۔ ساجد بھائی، لہہ مگروں یار تھکیڑے ویسن۔ آہدا میری ہر اک کرن دی آس ہاں۔ اکھیں کہیں دیاں یار ٹھریندا وتیوں، میتھوں پہلے ہی سجن اداس ہاں۔ اداس ہاں۔ جداں علم ہویا انہاں دی فطرت دا، جداں علم ہویا انہاں دی فطرت دا، میرا صفدر غلط قیاس ہاں۔ اچھا۔ آہدا میری وجہ توں تاج محل وچ آیا، توں تاں پیا نا پکھی واس ہاں۔